تھر بھج ویندن جداں سانگیاں وچ میرا سجن دراڑ آ ویندی۔ تھر بھج ویندن جداں سانگیاں وچ میرا سجن دراڑ آ ویندی۔ کھس ویندی اے صحت سکون دی دولت جیندے ہیٹھ پہاڑ آ ویندی۔ تے گونگا ہو کے وقت نبھاونا پوندا اے، اگوں ساجھ دی واڑ آ ویندی۔ بندے لوندن قاسم زندگی وچ کوئی نیک دیہاڑ آ ویندی۔ تے ہاں چیر کے دل جیہا قیمتی ترکہ تیرے قدماں چ دھر نہیں سٹیا۔ دوہڑا عرض اے کہ ہاں چیر کے دل جیہا قیمتی ترکہ تیرے قدماں چ دھر نہیں سٹیا۔ میں ہک ہک ساہ زندگانی دا تیرے ناویں کر نہیں سٹیا۔ تے تیرے مگر کائنات تے کل رشتے چھڈ قاسم گھر نہیں سٹیا۔ گھٹ زہر دا سجن مذاق توں آکھیئی، میں سچ تے بھر نہیں سٹیا۔ تے اساں پیار دا چسکا زندگی وچ ہک واری چا کے ڈٹھے۔ اساں پیار دا چسکا زندگی وچ ہک واری چا کے ڈٹھے۔ اساں گاہنا پیار محبت دا گل قاسم پا کے ڈٹھے۔ تے اے جان سوا نہیں کجھ منگدا، نیڑے بالکل جا کے ڈٹھے۔ نشہ پیار دا ودھ اے پوڈر توں، اساں چن ازما کے ڈٹھے۔ تے سجن نوں آکھیا کہ میرے پیار خلوص دا ککھ جتنا، میرا محسن قدر کتوئی نہ۔ میرے پیار خلوص دا ککھ جتنا، میرا محسن قدر کتوئی نہ۔ ساری زندگی اپنے اندر دی من سدھی ہک وی گل دسیوئی نہ۔ تے تنہائی دی ڈک کے جیل دے وچ میری قاسم قید لئیوئی نہ۔ رنگ بخت خدا دے سگویں ہن، تیتھوں نکھڑ کے مویا کوئی نہ۔ تے ہر مشکل دا کائنات دے وچ میرا محسن حل موجود اے۔ حقیقت بات کہ ہر مشکل دا کائنات دے وچ میرا محسن حل موجود اے۔ اے انہاں چھوڑ دتئی تیرا اے نوکر ہر دم ہر پل موجود اے۔ تے تینوں قاسم گل نال لاون آلا او سگواں گل موجود اے۔ تیرے پیار دا دل دے آگرے وچ اجاں تاج محل موجود اے۔ اور تہاڈا ہر ہک وعدہ جھوٹا ہا، جھوٹے قسماں تے قرآن اے۔ تہاڈا ہر ہک وعدہ جھوٹا ہا، جھوٹے قسماں تے قرآن اے۔ اے اساں گل تے قاسم گلن آلے، تساں مکری جئے انسان اے۔ تے تہاڈے خط اچ لفظ وفا پڑھ کے سئے گھلدن اندر طوفان اے۔ گل کر کے گل توں پھر ونجنا تہاڈی کوفیاں وانگ زبان اے۔ اور کل اکھیاں نال میں ویکھیا ہے ہک منظر عجب رسائی دا۔ توجہ۔ کل اکھیاں نال میں ویکھیا ہے ہک منظر عجب رسائی دا۔ مقتول دے وارث گل پئے لاون ہک قاتل اپنے بھائی دا۔ تے شروع ہویا قاسم بعد رسن دے وت سلسلہ چاہ مٹھیائی دا۔ کجھ خوش تے کجھ پئے لوگ آکھن ویسے انج نہ ہونا چاہیدا۔ تے دوہڑا کہ معصوم شکل تے اندر دے کھوٹے مینوں دے گئے زخم ہزاراں۔ بڑا قیمتی دوہڑا کہ معصوم شکل تے اندر دے کھوٹے مینوں دے گئے زخم ہزاراں۔ میرا ہتھ نپ کے میرا ہتھ چا وڈھیا، انج کھیڈے ہتھ کھیڈکاراں۔ تے ہن قاسم سر تے باہیں رکھ کے تائیں روندا زارو زار آں۔ کیوں جو میرے نال تاں سجنا انج کر چھوڑی جویں وطن دے نال لوہاراں۔ اور دوہڑا کہ نفرت دی سانگ تے بے دردا ساڈے پیار نوں چاڑھی وتنے۔ نفرت دی سانگ تے بے دردا ساڈے پیار نوں چاڑھی وتنے۔ کنڈ کر کے ساڈی غربت نوں بوہے وسدے تاڑی وتنے۔ تے کسا سمجھ کے قاسم اجڑیاں نوں پیراں ہیٹھ لتاڑی وتنیں۔ اساڈے مذہب وچ موئے نوں وی اگ نہیں لیندے، توں جیندیاں ساڑی وتنیں۔ اور سجن نوں آکھیا کہ تن ملن اچیچ دا آیا ہاں، اگاں ہو کے گل نال لا لے، کول بہا لے۔ آکھیا بھئی تینوں ملن اچیچ دا آیا ہاں، اگاں ہو کے گل نال لا لے، کول بہا لے۔ میری قاسم اکھ ادرانی نوں جھٹ کان دیدار کرا لے، زلف ہٹا لے۔ تے میں منن دے کان تیار کھلوتاں۔ وت ہتھ بنھ کے آکھیا کہ میں منن دے کان تیار کھلوتاں، ہر جائز ناجائز منا لے، چن ازما لے۔ تیری دیساں نوکری مردیاں تائیں، میتھوں علم تے ہتھ رکھوا لے، قسم چوا لے۔ اور دوہڑا بڑا قیمتی سامنے آیا کہ جت ہار تاں قاسم لگی آئی اے، پل پل اے وقت دی بھاج اچ۔ جت ہار تاں قاسم لگی آئی اے، پل پل اے وقت دی بھاج اچ۔ او سنگ ای کیا جیہڑا ترٹ جاوے اس جگ دے رسم رواج اچ۔ تے کم ظرف کدی وی نہیں آندے، کدی سانگیاں دے اندراج اچ۔ بھیڈاں جیڈیاں ای ماگھیاں ہو جاون، نہیں سجن ہکیندیاں داج اچ۔ کہ دھو دھا کے رکھیے سنگت دا بھانڈا، اینوں میلا ہون نہ دئیے۔ دھو دھا کے رکھیے سنگت دا بھانڈا، اینوں میلا ہون نہ دئیے۔ لم پوچ کے چھت ستھرائی رکھیے، مینہاں جھکھڑاں چ چون نہ دئیے۔ تے جیہڑی اکھ چ ہون اقرار دے ڈورے، اونوں کدی وی رون نہ دئیے۔ اتا جھل کے ای قاسم ساجھ دا کھوہ، کدی سجن کھلون نہ دئیے۔ دوہڑا اے کہ او تخت بخت پرانا ہا، جدا مان پیا تیں کیتا۔ لگدے نے آکھیا کہ او تخت بخت پرانا ہا، جدا مان پیا تیں کیتا۔ تن کیرا ملک دسیندا ای نہ، توں انج پیا بھر کے پیتا۔ تے ہن کیوں پچھتانا ایں کیتیاں تے، خود غرض سجن بدنیتا۔ تن آئی اے مار خدا دی طرفوں، اساں قاسم کجھ نہیں کیتا۔ تے مینوں گھٹ ودھ ڈھول بولایا کر، کیتا نہ کر ڈھیر کلام اے۔ سجن نوں آکھیا کہ مینوں گھٹ ودھ ڈھول بولایا کر، کیتا نہ کر ڈھیر کلام اے۔ کیوں آ سارے جگ دیاں ساتھے نظراں ہن، نہ ملیا کر سرعام اے۔ تے بے داغ جناب دی زندگی تے کوئی لگ ویسی الزام اے۔ میرے ناں توں قاسم وسبے وچ ہنجے ہو ویسیں بدنام اے۔ تے کسے سجن غریب نوں جند جی وی نہیں موڈھا۔